صحابہ فرماتے ہیں کملی والے اس وقت دی نشانی کی ہے، میرے نبی نے فرمایا وہ دی پہلی نشانی ہے، فرمایا وہ دیاں راتاں جڑیاں نے سو کے نہیں گزر دیاں، وہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے، اللہ دے ذکر دے وچ گزر دیاں نے، دن روزے دی حالت دے وچ گزر دا میں عرض کیتی کملی والے وہ دی ہور نشانی کی ہے، میرے نبی نے فرمایا وہ دی ایک نشانی ہے آکھیا جدو سارے ہس دینے اور روندہ وے، جدو سارے روندے نے او ہس داوے، عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے، میرے نبی نے فرمایا او دی نشانی ہے نکے نکے بچے انہوں پتھر مار دینے۔ للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسولك الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر قال الله تبارك وتعالى في شان حبيبه في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت درود پڑھی الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله مل کے پڑھی الصلاة سارے محبت نال پڑھو الصلاة والسلام علیکہ یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا خاتم النبیین۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب اسرا کے دولا مل جا و مأوا جنابی احمدی مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بار گئے علی دندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف ایک آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کی تھا۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تی کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔
قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، فرمایا کہ محبوب اساں توانوں کوثر عطا فرما دیتا ہے۔ اے کریم، اے محبوب، اساں توانوں کوثر عطا فرما دیتا ہے۔ کوثر ہے کہ کس نو آکھیا جاندا ہے؟ کوثر دا معنی بے شمار معنی علماء نے، محدثین نے، مفسرین نے کیتے ہیں، لیکن جس معنی دے اتے میں گفتگو کرنا چاہ رہا صرف اسے تے ہی کرانگا۔ علماء فرماتے ہیں کہ اللہ نے اپنے محبوب نو بیٹے عطا فرمائے۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم نو بیٹے عطا فرمائے، حالانکہ نبی پاک دے بیٹے جڑے سن بچپن دے اندر انہاں دا وصال ہو گیا سی۔ کفار مکہ نے میرے نبی نو مینا ماریا، توجہ ہے؟ حضور نو مینا ماریا کس چیز دا انہاں کیا کہ گل لے بے معاذ اللہ نقل کفر نباشت بول کے کہنے لگی کہ محمد ابتر ہو گئے نے، محمد دا پتر کوئی نہیں، اولاد کوئی نہیں محمد دی، ہن کون ہے جڑا محمد دیاں گلاں کرے گا؟ کون ہے جڑا محمد دا ذکر کرے گا؟ توجہ ہے؟ کفار مکہ دا ارادہ ایسی انہوں دا خیال ایسی کہ جس دی اولاد ختم ہو جائے نا، اس دا ذکر ختم ہو جاندہ ہے، بالکل اولاد نہ ہوئے ذکر کوئی نہیں ہوتا۔ انہوں نے کہا کہ محمد دی اولاد کوئی نہیں، بیٹے کوئی نہیں، لہٰذا محمد دا ذکر ختم ہو جائے گا۔ جس وقت کریم آقا صلی اللہ علیہ وسلم دے بیٹے حضرت ابراہیم دا وصال ہویا نا، آپ دے بیٹے نبی پاک دے بیٹے، تیرے تے میرے نبی دے بیٹے، حضرت ابراہیم دا وصال ہویا تو کافرہ نے میٹنگ بلائی، بندے کٹھے کیتے، توجہ ہے؟ بندے کٹھے کر کے انہاں کا گل لے بھی کہ آج تو بعد کوئی بھی محمد نو گل نہیں کرے گا، کوئی بھی محمد نو مینا نہیں مارے گا۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے کول جدوں ایک گل پہنچی نا کہ نبی پاک نو پتہ لگیا یاندے نے کہ محمد دی اولاد کوئی نہیں، لہٰذا محمد دا ذکر بند ہو جائے گا۔ حضور دیاں اکھاں دے وچ آنسو آگے، توجہ ہے؟ نبی پاک دیاں اکھاں دے وچ آنسو آگے، دکھ تے لگدا ہے نا۔ حضور نے روندیاں روندیاں آسمان وال منہ کیتا، جدو آسمان وال میرے نبی نے منہ کیتا نا، قدرت دی نگاہ نے دیکھیا، آواز آئی محبوب کیوں روندے ہو؟ آکھیا انہاں مینا مارے ہے کہ محمد دی اولاد کوئی نہیں، کون ہے جڑا محمد دا ذکر کرے گا؟ بند ہو جائے گا ذکر۔ اتنی گل ہوئی، اللہ نے پھر قرآن اتاریا، اللہ نے قرآن اتاریا، فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، ہے توجہ؟ فرمایا محبوب یہ آندے نے محمد دی اولاد کوئی نہیں، محمد دا پتر کوئی نہیں، محمد دا ذکر بند ہو جائے گا۔ اللہ نے فرمایا محبوبہ اِنَّا
آتیناک الکوثر، محبوب اسا توانو کوثر عطا فرما دیتا ہے۔ عرض کی تھی یا اللہ سمجھ نہیں آئی، آکھیا ایک اندے نے محمد دی اولاد کوئی نہیں، محمد دا پتر کوئی نہیں، ان محمد دا ذکر کرنے والا کوئی نہیں۔ اللہ نے فرمایا محبوبہ اسا توانو کوثر دے دیتا ہے، کوثر بمانا کثرت امت، فرمایا قیامت تک توانو اینی امت دے دے مانگے جے گلی گلی پھر تو آٹیاں گلہ نہ ہون تے پھر سانو بھی رب کے نہیں آکھا، سانو بھی کون رب آکھے گا۔ پھر جنہ نبی پاک دے ذکر نو بلند کیتا ہے، توجہ حضور دے ذکر نو بلند کیتا، نبی پاک دا گلی گلی چرچا کیتا، انہاں دے بچوں ایک ہستی دا میں ذکر نکل لگا ماں، نبی پاک دے بڑے پیارے عاشق، امام العاشقین، سید التابعین، خیر التابعین، حضرت خواجہ خواجگام، حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ، آپ دا میں ذکر آپ دی سیرت دے چند گوشے آپ دی سماعتاں دی حوالے کرانگا۔ اگر تواڈی توجہ ہے تو ایک بار محبت نہ بولو سبحان اللہ، اللہ سلام مر کے ڈٹ کے بولو سبحان اللہ۔ حضرت خواجہ اویس کرنی اے او ہستی نے کہ جنہاں نو نبی پاک دے نال عشق ہویا۔ خواجہ اویس کرنی آپ کرم دے رہن والے سن، آپ دا جڑا علاقہ سی پنڈ سی اس نو کرن آکھیا جاندہ سی، اور کرنی کیوں آکھیا جاندہ ہے توجہ اس واسطے کہ جدوں اس علاقے دی اس محلے دی خدائی کیتی گئی نا، علماء فرماندے نے دے وچوں کہ سینگ نکلیا۔ اچھا اس علاقے دی زبان دے اندر سینگ نو کرن آکھیا جاندہ، انہاں نا ہی کرن رکھ دیتا، تے کرن تو کرنی جویں لاہور تو لاہوری، ٹھیک ہے، سیالکوٹ تو سیالکوٹی، ان نسبت مکانی انہوں آکھیا جاندہ ہے، نسبت دیتی جاندی شہر دی۔ خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ آپ نے جس وقت کریم آقا صلی اللہ علیہ وسلم دا نام سنیا، نام نامی، اسم گرامی محمد، اچھا جس نو ٹھنڈ پہ یہ بولے سبحان اللہ، محمد سنیا، اچھا یہ نام بڑا مٹھا ہے، خدا دی قسم ہے، اتنا حسین نام ہے، اس نام ورگا کائنات نام کوئی نہیں ہے۔ کوئی دوجا نام محمد نہیں نا، اچھا کر کے بولو سبحان اللہ، کیونکہ جیڑا نام محمد نبی پاک دے ویسے تے لوگ اپنے بچیاں دے رکھے ہوندے نے، یہ سرکار دے نام دی نسبت دی وجہ تو رکھے ہوندے نے۔ یہ علیحدہ ایک موضوع میں اس پاسے نہیں جاواں گا، برکت اسم محمد ہوتے یہ ایک دن انشاءاللہ اسی عید تے بھی گفتگو کرانگے۔ حضور دا نام سنے یا خواجہ ویسے کرنے نے، اور سچی بات ہے میری طبیعت نہیں ٹھیک، گلا بھی خراب ہے، تو تسی انشاءاللہ بولو گے تو میں ٹھیک ہو جاواں گا۔ اللہ توانو سلامت رکھے، ایک پر محبت نہ مل کے بولو سبحان اللہ، نہیں ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کریں، جے خواجہ اویس کرنی نے جڑے ویلے انجی کر گئے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا انجی کر کے نام سنیا میں خواجہ اویس کرنی دے کرنا دے اندر محمد نام دیا گونجایا نے۔ آپ نے جدو نبی پاک دا نام سنیا میرے نبی دے نام دے نال عشق ہو گیا، دل دے اندر خیال آ رہا وے جدا نا ایڈا مٹھا وے، او دیاں گلاں کنیاں کو مٹھیاں گون گیاں، او دیاں بولیاں کنیاں کو مٹھیاں گون گیاں، تے عاشق بول کے آندا وے مٹھے مٹھے سونے تیرے، او مٹھے مٹھے سونے تیرے بال کملی،
ویسے نا تسی طبیعت میری نہیں ٹھیک تواڈی بھی خراب ہوگی مینوں یہ تانوں نہیں سی دسنا چاہیے یار نہیں محبت نہ پڑھو یہ بڑا ایک کلام ہے چھوٹے چھوٹے ہوندے اسی سوندے آ رہے ہیں اتنا حاصل کلام میں نے وچ ایڈ کیتا یار چچا سونے میں ٹھیک ہو جاواں گا سچی بات ہے اگر میرے نہ مل کے پڑھو میٹھے میٹھے سونے تیرے بال کملی والیا میٹھے میٹھے سونے تیرے انجنی میں اگے نہیں چلنا جدو تسا سارے نے جد تک نہ پڑھیا پڑھیے میٹھے میٹھے سونے تیرے بال کملے والیا میٹھے میٹھے سونے تیرے بال کملی والیا میٹھے میٹھے سونے تیرے بال کملی والیا میٹھے میٹھے سونے تیرے اوے کیوں نہ میٹھا ہووے او دے بول کیوں نہ میٹھا مٹھے اور او دیاں گلاں بھی مٹھیاں او دے لب بھی مٹھے او تورے تے مٹھا سی آوے او بیٹھے تے مٹھا سی آوے خدا دی قسم میرے نبی دی شان میں او بولدا میں قرآن بندا جاندا سارے پڑھیے مٹھے مٹھے سونے تیرے لے آ مٹھے مٹھے سونے تیرے بال کملی وال بولا بولا مٹھے مٹھے سونے تیرے بال کملی والیا مٹھے مٹھے سونے تیرے بال کملی والیا کجلن دے آسیاں دے بول کملی اسی گناہگاراں کجلن دے او کجلن دے آسیاں دے اوے بول کملی والیاں پڑھیے مٹھے مٹھے سونے تیرے بال کملی آؤ نوجوانوں توجہ کریں آجے حضرت خواجہ اویس کرنی نے میرے نبی دا نام سنیا دنے بھی پھر محمد دیا گلاں راتی بھی محمد دیا گلاں دنے بھی محمد دا ذکر راتی بھی محمد دا ذکر نوجوانوں خواجہ اویس کرنی نے جڑے ویلے میرے نبی دے نام سنیا دل دی اندر خیال آیا جیتا نا ایڈا سونا میں اوے آپ کڈا کو سونا گئے گا محمد دا کلمہ پڑھیا نبی دا کلمہ پڑھیا محمد نو ویکھیا کوئی نہیں محمد دا کلمہ پڑھ لیا بن ڈٹھیا کلمہ پڑھیا اجے محبوب دی دید نہیں کی تھی خدا دی قسم کلمہ پڑھیا نبی دا نام سنیا عشق آ گیا جے محمد نو ویکھ لیندے پھر کی بننا سی خواجہ اویس کرنی دن بھی نبی دیا گلاں راتی بھی نبی دیا گلاں نوجوانوں توجہ کرے آجے تے دعاواں کر دین آندے نے یا اللہ کدے او کڑی آ جاوے کدے او ویلا آ جاوے میں سواں محمد سامنے آن میں نبی دی دید کر لواں خواجہ اویس کرنی رون دینے رو کے نانے دعاواں کر دینے آندے نے یا اللہ کدے فرما دینے یا اللہ کدے او دن آ جاوے او کڑی آ جاوے میں محمد دے قدمہ دے وچ تر جاواں میں
محمد دے قدماں دے وچ تر جاواں میں سامنے بیٹھا ہوواں مخ مصطفیٰ ہووے میری اکھ ہووے محمد دا مکھ ہووے پھر میں ویکھی جاواں تے ویکھ کے کی اکھاں مٹھے مٹھے سونے انج نہیں سارے پڑھو مٹھے مٹھے سونے تیرے بال کملی والیا مٹھے مٹھے سونے تیرے بالی کملی والیا آسیاں دے کچی لیندے اوے بال کملی والیا آسیاں دے کچی لیندے بال کملی والیا مٹھے مٹھے سونے تیرے بال کملی اچھا اتنیاں مٹھیاں گلاں نبی کر دے سن ایویں نہیں سی ابو جال بندیاں نو منع کردا ہوندا سی آندا ہی گل اے بے نا محمد دے نال گلاں نہ کرے اج محمد دے نال گلاں آپا جی اور بند کر دے انہوں ہاں آواز اور بند کر دے تاکہ میری نہ نکلے ہے توجہ نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ وہ آندہ ہوں سی کہ گل نہیں محمد دے نال کرنی کیونکہ جدوں جیڑا محمد دے نال گلاں کردا ہے نا وہ پھر محمد ہی ہو جاندہ ہے اچھا حضرت خواجہ ویسے کرنی ہاں ٹھیک ہو گیا زبردست حضرت خواجہ کو ویسے کرنی آپ ساری رات قیام دے بچ آپ دی گزر جاندی تھی ساری رات قیام دے بچ گزر جانی تو اچھا پتہ کیا آندے آج قیام والی رات بابا جی اگلی رات آنی تے آپ دی رات رکوع دے بچ گزر جانی کہندے نے آج رکوع والی رات دے عشق سینہ اچھا اس تو اگلی رات آنی اتنا لمبا سجدہ رات مک جاندی اویس دا سجدہ نہیں مکدا تے لوکی پوچھ دینے اویس ایڈیاں لمبیاں راتاں کیویں گزار رہندے ہو آپ فرماندے نے میں سجدہ یہ ایڈا لمبا کرنا رات مک جاندی پر سجدہ نہیں مکدا یہ وہ لوگ نے جنہ دے بارے اللہ نے کہا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما یہ او نے جنہ دیاں راتاں جڑیاں نے ساؤں کے نہیں جاگ کے گزر دیاں ذکر الہی دے اندر گزر دیاں نے نبی دے اتے درود پڑھ دیاں گزر دیاں نے حضرت خواجہ اویسے کرنی آپ نے اونٹ دی کھال دا لباس پہنے آیا درویش حضور دا سچا عاشق اور اتنی عاجزی اپنی ماں دی خدمت بڑی کر دینا خواجہ ویسے کرنے سنے آج سارا دن آپ جدوں ذکر کرتے نے کوئی ٹائم کٹ کے نہ ایک ٹائم مخصوص رکھے اسے آپ نے کھجوراں دیاں جڑیاں گٹکاں ہوندیاں نا یہ چک دے ہوندے سن جڑی جگہ تے دیکھا کوئی ٹھیر لگا ہے اس جگہ تے کھجوراں دیاں گٹکاں چکنیاں چک کے تے وہ کی کردے سن انہاں نوں ویچ دے سن ایک دیاڑے کھجوراں دیاں گٹکاں چک دیاں سب نوں کتا ایک آ گیا اس کتے نے جدو خواجہ ویسے کرنے وال ویکھیا نا تو کتا ویکھ کے پونکیا جدو پونکیا نا اچھا کتا کنو پونکن دیا نبی دے عاشق نو کنو اللہ دے ولی نو کنو بولو کنو پونکن دیا ویسے کتے دا کام ہی پونکن ہے ٹھیک ہے او دی اپنی مرضی جدو مرضی پونکے سکھائے کتے کون کتے کو کسے بونکے کہاں بونکے یہ اس کی اپنی مرضی ہے جسے بونکے کہاں بونکے وہ دیتے بھئی اپنی مرضی ہوندی نا خواجہ ویسے کرنی نبی دے عاشق سن تو بونکیا
تو عاشق بول کے آندا ہے آواز سگاں کم نکونت رزق گدارا کہ کتیاں دے پونکن دے نال فقیران دا رزق گھٹیا نہیں. آج دے دور دے اندر بھی سوشل میڈیا دے اتے پونک دے نے. یاد رکھنا جنہ دی تربیت ہی نہیں ہے. آپ نے کتے وال ویکھیا تے ویکھیا اندر بھی گل لے وے تو پونکنا مینوں پتہ تو پونکنا ہے. لیکن اگر کل قیامت دیاڑے میں پل سے رات کو ٹپ گیا نا تو میں ٹھیک ہوں تو جے میں پھنس گیا پھر تو ٹھیک ہے. ظاہر ہے پل سے رات ہوتے پھر انہیں نگنا نا جنہیں اللہ تے رسول دے نال او دی اطاعت بھی کیتی ہوئے گی تے حکم دے عمل بھی کیتا ہوئے گا. آپ کھجوراں دیاں گٹکاں کٹھیاں کر کے بیچ دینے 2 درہم کما دینے ایک اللہ دی راہ دے وچ صدقہ دے دینے تے ایک دا سودا لے آکے جو بھی ہے اپنی ماں دے اتے لا دینے. توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ. اپنی ماں دے اتے جو آپ لاندے ہیں نا دیکھو ماں جڑی ہے نا ماں قرآن اٹھا کے دیکھو غالباً کم و بیش کو 5 مقام قرآن دے اندر انج دینے کہ جتھے اللہ نے توحید تو بعد اپنی عبادت تو بعد ماں باپ دا ذکر کیا. ماں باپ دی بڑی شان ہے بڑی شان ہے. یہ قرآن دے اندر ہے نصیحت تو صحابت ہے. انہاں دے کہ بولنا اچھا بدتمیزی کرنی سمجھ لو کہ دنیا بھی خراب بندے دی آخرت بھی خراب ہے. اس واسطے کچھ بھی ہو جائے انہاں کے بولو نا کچھ بھی ہو جائے جس طرح بھی ہے کوشش کرو انہاں نو راضی کرو. یہ راضی ہو جن کی پھر رب بھی راضی ہو جائے گا. ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ. آواز نہیں ڈٹ کے بولو سبحان اللہ. ان ذوق لے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دیارے سرکار نے عصر دی نماز پڑھی میرے نبی باہر نکلے حضور مدینے دے وچوں صحابہ نال نے باہر نکلے تو مشرق وال میرے نبی نے منہ کر لیا. ایک گرے بان دے بٹن سرکار نے اپنی قمیض دے بٹن کھولے. سرکار نے لمبی لمبی سانس لئی. میرے نبی ایک دن گزرے دوسرے دن بھی یہی تیسرے دن بھی یہ صحابت کو لو رہا نہیں گیا. حضرت عمر فرماتے نے یا رسول اللہ ادھر کیڑی شے ہے. حضور فرماتے نے توانو نہیں پتا جی یا رسول اللہ نہیں. فرمایا ادھر مشرق دے اندر کرن دے اندر میرا ایک عاشق رہندا ہے. بڑے ٹھنڈے بیٹھو یار. میرا ایک عاشق رہندا ہے. مینوں اپنے اس عاشق دیاں خوشبوواں پیاں ہوندیاں. تسی ایتھے سبحان اللہ آندے پے ہو کی سائیں نہیں سن دے پے جی میں دی بھی تسی آندے ہو سن دے پے نے او ویندے بھی پے نے ساڈی حالت نو بھی ویکھ دے پے نے. حضور نے فرمایا مینوں دی خوشبو آ رہی ہے. اچھا یہ مسلم دے اندر ہے میں کل پڑھن دیا ہاں صاحب مشکات نے بھی اس نو نقل کیتا ہے باقی نو. امام مسلم نے اپنی مسلم شریف دے اندر بھی اس نو نقل کیتا ہے. توجہ فرمانا. صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ تو آٹے پیچھے ماں باپ سب کچھ اساں قربان کر چھڑیا ہیں دولت سارا کچھ اپنا شہر ہر چیز چھڑی تو آٹے پیچھے. تو ایک کون ہستی ہے کہ تسی انہاں دے نال مدینے دے اندر بیٹھ کے پیار کری جا رہے ہو. تو سرکار نے نشانیاں دسیاں ہوں. توجہ ہے حضور نے ایک ایک نشانی دسی. میں ہوں پڑھن لگا کیڑیاں نشانیاں. شاہ جی ذرا نعرہ مارو ٹکا کے محبت نہ. رسول اللہ لبیک صحابہ فرماتے ہیں کملی والے اس وقت دی نشانی کی ہے. میرے نبی نے فرمایا وہ دی پہلی نشانی ہے فرمایا وہ دیاں راتاں جڑیاں نے سو کے نہیں گزر دیاں وہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے اللہ دے ذکر دے وچ گزر دیاں نے دن روزے دی حالت دے وچ گزردا میں. عرض کیتی کملی والیاں وہ دی ہور نشانی کی ہے. میرے نبی نے فرمایا وہ دی ایک نشانی ہے آکھیا جدو سارے
ہسدے نے او روندا وے جدوں سارے روندے نے او ہسدا وے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے میرے نبی نے فرمایا او دی نشانی ہے وے نکے نکے بچے انہوں پتھر مار دینے او آندہ بچیوں منو پتھر نہ ماریا کرو تسی پتھر مار دے ہو میرا خون نکل داوے خون نکلے وضو ٹوٹ جانداوے میں راتی رب نہ نکلنا کرنیاں گندیاں نے ذرا نکے نکے مار لیا کرو عرض کی تھی کملی والے آؤ او دی ہور نشانی کی ہے میرے نبی نے فرمایا صحابہ او دی ایک نشانی ہے وے او دے پورے جسم دے اتے برستی بیماری آ گئی انہیں دعا کی تھی اللہ نے ٹھیک کر دیتا صاحب امام مسلم نے مسلم شریف دے اندر لکھیا مشکاہ شریف دے اندر بھی ایک گل موجود ہے میرے نبی نے فرمایا او دی ایک نشانی ہے وے آکھیا او دے ہاتھ دے اتے ایک درم دی مقدار پرستی بیماری دا نشان او باقی ہے او جیڑی بھی دعا کرے اللہ پوری کر داوے عرض کیتی کملی والے سونے او دا نا کی ہے میرے نبی نے فرمایا او دا نا خواجہ ویسے کرنی حضور فرماتے نے او دانا خواجہ ویسے کرنی ہے عرض کیتی کملی والے او کدے آیا کوئی نہیں میرے نبی نے فرمایا او دی ماں وڈیری ہے او دی ماں وڈیری ہے میں محمد دے آنکھیں لگی کے اپنی ماں دیاں خدمتاں کری جا رہے ہیں او دی دیکھ بال کری جا رہے ہیں نوجوانوں توجہ کرے آجے عرض کی تھی کملی والے کدے تسی کرن دے وچ نہیں گئے او ایتھے نہیں آیا پھر ایک ایک نشانی کیویں دسی جا رہے ہو میرے نبی نے فرمایا اے تے میں دسنا چاہنا وا سچا عشق لے کے دنیا دی کسے نکر وچ بھی بہ جاؤ مدینہ خبر ہو جاتی حضرت خواجہ ویسے کرنے اے جڑا ہاتھ دے اتے نشان سے آپ دے میں پڑھے ہے کہ یہ دعا کیتے یا اللہ ایک درم دی مقدار نشان باقی رہنا چاہیے تاکہ میں جدوں میں ویکھاں تے میں یاد آئے میں تے بیمار سے اور اے گل سے حضرت خواجہ ویسے کرنی میرے نبی ایمی نہیں سن فرماندے صحابہ ویس کسی نو میرا ملے نا تے میری امت بخشش واسطے دعا کرایا جائے ایسا خواجہ ویسے کرنی عشق کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال پیار حضور دے نال میری ملت نوجوانوں یہ ساڑھا ایمان ہے ساڑھا یقین ہے حضور اپنے مزار شریف دے اندر نے لیکن حدیث پاک دے بچ ہوندا ہے سرکار نو پتہ ہے کہ کون آیا ہے اور جڑے فرشتے آ رہے ہیں حضور جڑا بھی جا کے درود پڑھ دینا یاسی پڑھنے ہیں سرکار کی بارگاہ پیش کیتا جاتا حضور سماعت کر دیں سن دیں حضور وہ ویکھتے پہ ہیں سامنے نبی پاک صلی اللہ بھئی دیکھو نا جدید دور ہے تو آڈے اور میرے کو موبائل ایک بندہ امریکہ دے اندر بیٹھا ہے تیسے تھے بے کے وہ دی گال سننے پہ ہے اتنی طاقت ہے ساڑھے کرنا دی چاہے کسے ذریعے دے نال آلے دے نالے
لیکن وسیلہ درمیان دے وچ بنے ہیں یہ ہواواں پیغام پہنچاندیاں نے کیا تیریاں میرے اے ہواواں تیرے میرے واسطے کام کر سکدیاں نے کہ محمد دی تابعداری نہیں کر سکدیاں حضور سوندے نے ایویں نہیں کسی نے آکھیا شاعر بول کے آندا جڑے پاسے بھی او تر جائے سرکاری خبری رکھی دے جڑے پاسے بھی او تر جائے سرکاری خبری رکھی دے بیٹھے نے مدینہ بچی تو جگ دی خبر حضرت خواجہ ویسے کرنے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کتاباں دے وچ لکھے ہے آپ دی اتنی شان ہے اور اتنا مقام ہے حضرت خواجہ ویسے کرنی دا آپ فرماندے نے کہ یہ میرا ویس جڑا ہے نا قبیلہ بنو ربیع تے مضر دیاں بکریاں دے والاں دی تعداد دے برابر اپنے اپنے منن والیاں دی تو میری امت دی شفاعت کرے گا ہر گلاں موجود نے وہ قبیلہ ایسے کہ اس قبیلے دیاں بکریاں دی تعداد نہیں گنی جا سکتی تے والاں دی تعداد کیویں گنی جا سکتی 20 سال میرے نبی دا زمانہ پایا اس عاشق نے 20 سال کتنے سال 20 سال لیکن محمد دی زیارت نہیں ہوئی آئے آئے محبوب دی زیارت نہیں ہوئی وجہ درمیان دے اندر ماں سی ماں دی خدمت کر دے رہے صحابہ نے پوچھا یا رسول اللہ کدے کیوں نہیں آئے ویس میرے نبی نے فرمایا میں آکھیا ویس اپنی ماں دی خدمت کر میرے آنکھیں لگ کے ماں دی خدمت پہ یا کردہ اتنی شان ماں باپ دی اتنا مقام ہے ایک دیارے آپ اونٹ پہ چار دینے توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ حضرت خواجہ ایسے کرنی اندکر کے ایک دیانے اونٹ چار دینے اونٹ چار دیاں نبی دے عشق نے جوش ماریا محمد عشق نے جوش ماریا گھر دے اندر آگے ماں دے قدمانو پھڑ لیا پھڑ کے رو کے آدھنی اماں اجازت دے دے میں نبی نو ملے آواں تے ماں نے بول کے آکھیا پترا میں کیویں اجازت دے ماں میں وڈریاں جے منو کچھ ہو گیا پھر کی بنے گا خواجہ ویسے کرنی آپ روندے روندے پار تر گئے نالے روندے نے تے نالے کی آندے نے بچھوڑے دے میں صدمے راضی چلا یا رسول اللہ پڑھئے بچھوڑے دے میں صدمے راضی چلا یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے راضی چلا یا رسول اللہ کرام تیریاں دن رات گلہ روز چلنا یار
حضرت خواجہ اویس کرنی آپ نبی دے نال ایسا عشق ایسی محبت میری ملت دے نوجوانوں ماں نے خواجہ اویس کرنی نو اجازت دیتی ایک دیاڑا انج دایا اجازت لے کے آپ ترے گئے جس وقت مدینے دیاں ہواواں تے فضاواں دے اندر گئے آپ نے منظر ویکھیا انہاں ہواواں تے فضاواں نو سلامی دیتی سلامی دیون تو بعد آپ ترے دولت مصطفیٰ تے پہنچے آپ حضرت اماں عائشہ صدیقہ نو حضور فرماتے نے میرا ایک عاشق آ رہا ہے میں چلے آمدرہ کم دے انہوں نے روک کے رکھے آ دے جس وقت حضور نکل کے گئے نے تو ادھروں حضرت خواجہ ویسے کرنی نے در دولت مصطفیٰ تے دستک دیتی آواز اندر ہوئی کون ہے آپ نے جی تو اتنی آواز دیتی دیا کہ میں اویس نبی دا عاشق آیا کرم دے بچوں نبی دا عاشق آیا میری ملت نوجوانوں جدو اتنی بات کی تھی پوچھیا کدھر آئے ہو آکھیا میں حضور دی دید واسطے آیا سرکار کو ملن آیا گھر والے کہ محمد گھر دے اندر نہیں آپ دے پیرہ دے تھلو زمین نکل گئی اکھاں دے اندر آنسو نے روندے نے کہ آپ نے تھوڑی دیر بیٹھ کے تا انتظار کیتا پر پچھے ماں نے آکھیا سی پتر محمد اگر ملے نا تے ٹھیک ہے مل لینا نہ ملے انتظار نہ کری پچھے تیری ماں وڈے رہی ہے اپنی ماں دا خیال کرنا ہی آپ فرماندے نے ذرا پڑھتے نے بچ ہو جاؤ میں جان دیوار اس جگہ نو بیکھ لما جس مقام تے نبی تشریف فرماؤں دے رہے گھر والے نے پردہ کیتا خواجہ ویسے کرنے اندر حجرے دے بچ گئے آپ نے نبی دے کمرے دے اندر ایک ایک چیز دے بوسے لے اکھیاں دے نال لائے تے نالے روندے نے باہر نکلے مڑ واپس آپ آئے جدو آپ واپس آئے نے نا تے ماں نے پتر نو انج کر کے قریب آندے ہیں بکھیا ماں وڈیری نبی نی ماں لیکن پتر دے قدمہ دی آواز خوشبو نو بکھیا نا سینے دے نال لایا اویس ماں دے سینے دے نال لگ کے روئی جا رہے نے آپ نے جدو اتنی گل کی تھی اکھیا اماں جی تو آٹی طبیعت ٹھیک ہے اکھیا پتر میری تے طبیعت ٹھیک ہے تو اپنی سنا ملا یا نبی نو عرض کہتی اماں جی محمد نہیں ملے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے آپ نہیں ملے حضور نے جدو سرکار دا وہ عاشق اس نے گلنا کی تیاں آکھیا پتر انتظار کر لینا سی اماں جی پچھے تو آڈی یہ منو ساری محبت یاد سی تو آڈیاں گلنا یاد ہوندیاں پہنگی سن میں نہیں رکیا ماں نے سینے دے نال لایا تو لا کے پیار کیتا کہ لے پتر میں دعا کرنی ہوں ساری دنیا جتنی بھی ہے محمد دیاں گلنا کرے گی محمد جتھے بھی بیٹھن گے تو آڈیاں گلنا ہوندیاں رہن پھر جتھے جدو سرکار نے صحابہ دے بچ بیٹھنا تے میرے نبی نے ای گلنا کرنیاں حضور فرماندے نے جیڑا بھی میرے اویس نو ملے یا میرا اویس ملے میرے اویس نو کہنا میری امت دی بخشش واسطے دعا کرے حضرت خواجہ اویسے کرنی اللہ دا ذکر بھی کیتا قرآن بھی پڑھیا اور ایسا عاشق یاد رکھیا جے ساری رات سجدے دے بچ گزر جاندی ہے لیکن حضور دا دیدار نہیں ہویا 20 سال آپ نے زمانہ پایا نبی پاک دا بچہ کسی ماں سی ماں دی خدمت کی تھی تو نبی پاک نے اتنا مقام دیتا حضور فرماتے نے میری امت دی شفاعت کرے گا ویس اور اے ماں باپ دی خدمت نال اللہ اتنا اجر دے سکتا ہے تو سانوں بھی کوشش کرنی چاہیے اپنے ماں باپ دی سی خدمت کریے اور انہاں دے نال حسن سلوک دے نال پیش آئیے اور کچھ بھی ہو جائے ناراض ہو جان سانوں کوشش کرنی چاہیے انہاں نو راضی کریے دعا ہے کہ اللہ کریم سانوں سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائی واخر دعوانا